اللہ فرمائی وَإِن يَمْسَسْكَ اللَّهُ اے زما پیغمبرہ کچری تاتم ذرے برابر سے تکلیف در ورسے دو فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُ پیمانو آیا پیغمبر تم چس تکلیف و ضرور رسید آگے ضرور لرکولو والا سوک دے اللہ اختیارات والا ہے ٹول پٹول اختیارات چاہ سرہ جی کہ چاہ اللہ نم سر محبتی پر زور جواب رہا کہ ٹول اختیارات چاہ سرہ جی داد مولا مسئلہ ندا داد یو جماعت زاننا من گڑتا خبر ندا قرآن کریم کی اللہ رب العالمین فرمائی لیلی وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ اللہ فرمائی استاسو پیدا کولو والا سوک دے او دا ہر سل پیدا کولو والا سوک دے داکو منی چی خالق اللہ ہے اللہ فرمائی دا بلا خبر مرسر امنا وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ اللہ فرمائے جس طرح تم مجھے خالق مانتے ہو تمام تر اختیارات اکیلے کس کے پاس ہے ٹول اختیارات چاہ سرہ جی اختیار بس صرف سے چاہ چلی گی زبے لگ پکپل زبان کی ہوا رات صرف سے چاہ چلی گی اللہ فرمائے چدا کم خدایان تاسو جڑکڑی دی اید مکہ مشرکانو دا لاتو مناتو غزاو ہو بولے خلق باقی تا سجدے لگاولے کرنا بے لگاولے خی کول یا بجے کول بد خزکو چیو الہ پر خو دیو او پنور پس شیو وہ ایک سجدہ جسے تو گران سمجھتا ہے وہ ایک سجدہ جسے تو گران سمجھتا ہے ہزار سجدوں سے دیتا ہے آدمی کو نجات یو اللہ سجدہ پر خدا پڑیرو گڑنگونو بواوڑے زکر ٹھول اختیارات چاہ سر جی نا قرآن منتا مسئلہ بیان کرے را بیماری دا تراغے پیمان ہویا بیماری ورکولو والا سوک دے اللہ سرمینہ کا مدہ دا بیماری ورکولو والا سوک دے اللہ فرمائے چھے اے بندگانو کلا جز بیماری راوالا بیماری دا برا طرف ندا حضرت ابراہیم علیہ السلام خلقتا پیغام کول وحی و قرآن کریم آغا جملہ رواق السلام حضرت ابراہیم پیغمبر دے لوی پیغمبر دے لیکن آغم دا فرمائی وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينَ جب میں بیمار ہو جاؤں مجھے شفا دینے والا اکیلا کون ہوتا ہے شفاور کول والا ذات سوک دے دادا خلی خبر دا اس دلرن آواز رہی سلغواری پیمان ہوا ہے شفاور کولو والا سوک دے دا بدا میرے آواز اگنو چھے دلرن آواز ہی نو دا عرص شلیگی دا سی دا ملائک دا سی جھوم کے بیٹھتے ہیں دا اللہ پنوم آغستو ملائک راماتی گی پیمان ہوا دا ٹولو امراضنا بیمارینا شفاور کولو والا ذات سے